السلام علیکم مقدس، گڈ مارننگ، سلام بولو۔ ادھر دیکھو۔ دیکھو، آپ نے میری بیٹی کو بھی رلا دیا ہے۔ پریشان نہیں ہوا کرو، ٹھیک ہے نا؟ اللہ تعالیٰ سب اچھا کر دے گا۔ اور ماشاءاللہ بیبی اب کافی بہتر ہے، اللہ کا لاکھ لاکھ شکر، الحمدللہ، ٹھیک ہے نا؟ ہم آئے ہیں تو مقدس پریشان ہوئی ہے دیکھ کے، تو میری بیٹی پہلے پریشان ہو گئی۔ عروت۔ السلام علیکم۔ ابھی چچی ذرا پریشان تھی تو ان کو دیکھ کے میں بھی پریشان ہو گئی ہوں۔ تو گائز، ابھی جو ہمارا بیبی ہے نا، اس کو ابھی ہم پیار سے محمد بولیں گے، کیونکہ ابھی تک اس کا نام ڈیسائیڈ نہیں ہوا ہے۔ تو تب تک ہم اس کو پیار سے محمد بولیں گے۔ بہت سارے میں نے کمنٹس پڑھے تھے، اس میں بہت سارے بہن بھائیوں نے بولا تھا کہ آپ لوگ نا، جب تک آپ نے اس کا نام ڈیسائیڈ نہیں کیا، آپ اس کا نام محمد رکھ دیں، تاکہ پھر اللہ تعالیٰ اس کو شفا دیں گے انشاءاللہ۔ اور ابھی چچی پریشان ہو رہے تھے تو میں ساتھ ساتھ چچی کا سر دبا رہی ہوں اور چچی کو بول رہی ہوں ٹینشن نہیں لینی۔ ہاں جی مقدس، دیکھو آپ نے عروت کو بھی رلا دیا ہے نا، کیوں بھائی؟ ماشاءاللہ، آپی دی بیٹی ہے نا، آئے ہوئے سیگے تے مینوں بہت مطلب کہ پیار کردے، میرے نال اٹیچ بہت آ، تے اس لئی مینوں پریشان دیکھ کے تے رو۔ چلو باہر میں تینوں لے کے جانی، ٹھیک ہے؟ تو ابھی میں نے چارپائی وغیرہ سیٹ کر لی، اب چچی کو لے کے آتے ہیں۔ تو جی ابھی دیکھیں، دادو چولہے کے اندر سے پوری سواہ اکٹھی کر رہی ہے۔ لائیں، میں پھینک آتی ہوں، اکٹھی کر لیں، پھر مجھے دے دیں۔ لائیں دادو، مجھے پکڑا دیں۔ بسم اللہ۔ میری نا کوئی چیزاں لین، دوسریاں جراباں وغیرہ نا، شوز لین والے سی۔ تے آپی کہندے کہ میں نا بازاروں ہو کے آنی آں۔ تے ہن آپی دی بیٹی ہے نا، اوہ مطلب کہ ویڈیو وی بنا رہی ہے اور نالے کہہ رہی کہ نا دوسرا بیبی دا جیہڑا، یعنی کہ محمد دا سامان جیہڑا نا، اوہ تسی دکھا دیو۔ بہت کول لپیٹ کے پکڑا دے پہلے۔ واؤ، کتنا چھوٹا سا کیوٹ کیوٹ سے شوز۔ یہ ٹاول ہے بیبی کا اور یہ بیبی کی کیپ اور یہ بیبی پاؤڈر۔ ایک سوٹ دکھاؤ۔ یہ سوٹ اور یہ پجامے ہیں۔ جو بیبی کے لیے آئلنگ کرتے ہوتے ہیں نا۔ اور یہ چھوٹے سے گلوز ہیں۔ ایک بار تم بھی شوق پورا کرنا۔ ہاں، میں تو فل انجوائے کروں گی۔ ہاں، اب بتائیں۔ جیسے تم پہنتی ہو نا، ویسے میں نے۔ ہاں، میں بھی اسی طرح نیچے سے وائٹ ہی پہنتی ہوتی ہوں اسکول جاتے ہوئے بھی۔ چلو۔ ایک سائیڈ کے سارا سامان دکھا دیا نا، اب سارا یہ پیک کر دیتے ہیں اور پھر دوسری سائیڈ کو۔ جب ڈاکٹر نے کہا تھا نا کہ بچے کے کپڑے دو، تب محمد کے کپڑے پھر نا تمہاری مما نے یہ اپنی پسند کے نا نکال کے لے کے گئے تھے۔ پہلے انہوں نے پکڑ لیے، پھر بعد میں انہوں نے واپس کر دیے۔ تب مما بھی کافی پریشان ہوئی تھی۔ پھر انہوں نے کہا کہ نا ابھی نہیں پہنانے، ابھی پہنے نہیں جانے، تو انشاءاللہ جب ٹھیک ہو جائے گا نا تو تب پہننے سٹارٹ۔ چلیں، انشاءاللہ جب گھر آئے گا تب سارے چا پورے کریں گے، ہر ڈریس پہنا پہنا کے دیکھیں گے۔ تو ابھی دادو بول رہی ہیں، دادو کیا کر رہی ہیں؟ اپنے کپڑے سے دھو رہی ہیں۔ گائز، یہ بورڈ مجھے اتنا فنی لگتا ہے نا، مما اس کو کہتی ہیں بابا قائد اعظم والا بورڈ۔ اور یہ ٹوٹ گیا، اب اس کو پھینکنا۔ ہاں، یہ آپ نے تب کا ہی نہیں اتارا۔ بیبی کو ڈال کے ایسے۔ ہاں جی، یہ کمبل ٹائپ ہوتا ہے اس میں، بس یہ، ہاں، کیری بیگ ہی کر لیں۔ یہ دیکھیں جی، دادو نے کڑھائی دھوئی ہے، اوپر سے کتنی کالک اتر رہی ہے۔ یہ مقدس انڈے۔ ہاں جی۔ اسپیشل آپی نے کہیا سی کہ آپی میرے واسطے لے کے آئی۔ ہاں جی، اماں جی وی بلا رہے۔ ہاں جی اماں جی، آئی اماں جی۔ تے ایہہ میں دھو کے نا، فیر میں تینوں کٹ کے نمک لگا کے دینی، ٹھیک ہے؟ ہاں جی، ٹھیک۔ یہ امرود پہلے واش کرتے ہیں۔ اور اماں جی پتہ نہیں کیا کہہ رہی ہیں۔ ہاں جی اماں جی۔ یہ پوچا لگا کے دیا، یہ یہاں پہ رکھ دی۔ اور اماں جی سے پوچھتے ہیں کہ یہ اماں جی نے کون سی جڑی بوٹیاں رکھی ہوئی ہیں؟ ایہہ دوا دمہ۔ ایہہ ماں جی، مطلب پیٹ واسطے کی، سمارٹ ہون واسطے یا پیٹ؟ نہیں، آ نا پیٹ پورے دے ہو نا، پیڑ۔ درد۔ درد ہووے۔ اچھا۔ تے تاں واسطے اتوں مگر شاید ہور پا کے۔ ہاں جی۔ دوآ کوڑیاں تے ایہہ وی کٹ کے تے وچ کرنا۔ چلو، جدوں تسی ایہہ پھکی بنانی ہے نا، تسی ریسپی شیئر کرنی ہے، ٹھیک ہے؟ ٹھیک۔ ہاں جی، مقدس، آپ کے لیے اماں جی نے نا پھکی بنانی ہے۔ اماں جی کہہ رہے ہیں کہ نا میں اسے بھگو کے رکھ دینی ہے۔ پکڑو۔ ہاں جی۔ اماں جی کہہ رہے ہیں کہ اس کو اماں جی کی کہہ رہے؟ اماں جی کہہ رہے کہ نا ایہدا دوسرا ٹکڑا چھوٹا جیہا نا پانی چ بھے کے رات نوں یعنی کہ بھے کے رکھ دینا تے صبح نوں پینا تے اوہدے نال معدہ ٹھیک ہو جاندا۔ او ماشاءاللہ، سچ میں اماں جی مینوں لگدا کہ بچپن چ ڈاکٹر رہے ہیں۔ ہاں۔ اور یہ بھی سامنے میں نے ادھر رکھ دی ہوئی۔ اور یہ دیکھیں اماں جی، امرود کھائیں گی آپ؟ ہاں؟ اماں جی، ادھر دیکھیں۔ اوف اللہ، کتنی کیوٹ لگ رہی ہیں اماں۔ اچھا جی، یہ دیکھیں ماشاءاللہ مقدس، لیمن لگے ہوئے آ، مینوں انی خوشی ہوئی نا دیکھ کے۔ یہ دیکھو۔ لے مقدس، میں نا پکڑ، میں چھری لے کے آنی، ٹھیک ہے؟ اماں جی۔ تسی وی کھا لو۔ او واؤ۔ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، سچ میں بہت مزے دے مٹھے۔ نہیں ڈگدے تے چلو۔ ایہہ دیکھو دوڑاں لا رہے ماشاءاللہ۔ اور یقین جانو کہ تھوڑی دیر پہلے میں ساری ڈسٹنگ کیتی خود، لیکن اماں جی کہہ رہے کہ مٹی ساری اس طرح ہی آ۔ اس طرح ہی صاف ہوندا ہے۔ ہاں جی، اس طرح صاف ہوتے ہیں۔ اور یہ دیکھیں، میں نے بھی ایسے اپنی طرف سے تو میں نے بہت اچھے سے صاف کیے تھے، لیکن اماں جی کی اپنی نظر ہے۔ ادھر سے لکڑیاں اٹھائی ہیں کیونکہ اماں جی روٹی بنانے لگی ہیں اور وہ صفائیاں کر رہی ہیں۔ اندر اماں جی؟ چلو مشکل نہیں، جس طرح تہانوں بہتر لگدا، آپاں اندر جلا لینے، ٹھیک ہے؟ ہاں جی۔ بتی۔ پاؤں نہ پھسل جاوے ہتھ تے۔ بسم اللہ۔ بس تھوڑے دن نا، اللہ خیر کر دے گا انشاءاللہ۔ اماں جی صفائیاں کر رہے مقدس۔ میں نا اماں جی بسترا وچھان لگے۔ پہلے نا میں اوہناں تے نا ڈسٹنگ کیتی اچھے طریقے نال سارے۔ ہاں جی۔ لیکن اماں جی کہہ رہے آ، دیکھ تے مٹی ویسے ہی لگی ہوئی آ۔ رات اماں جی دے ساکساں آئیاں نا، شوز we آئے آ۔ ہاں جی، تہاڈا مکمل ارادہ بیمار ہون دا۔ تے چلو آؤ ذرا ایدھر آؤ، پاؤ پہلے اپنے ساکس وی پہنو تے جرسی وی پہنو۔ یہ خزانہ چھپایا ہوا ہے یہاں پہ۔ یہ دیکھیں اماں جی، ماشاءاللہ مقدس، آپاں نہیں پہنچ سکدے اماں جی دی صفائی تک۔ ہاں جی، اماں جی نوں اپنی پسند آندی صفائی ہتھ دی۔ بالکل صحیح بات ہے۔ پائے سینے، کیا سواد آیا۔ السلام علیکم۔ واؤ۔ ہور الحمدللہ، آپی تسی سناؤ، ٹھیک ہو؟ کلے بھائی نہیں؟ نہیں، مجھے جانا ہے۔ نہیں، کوئی بات نہیں، اماں سے مل تو لیں، وہ سامنے اماں جی بیٹھی ہوئی ہیں۔ جی، کی حال آ؟ کی حال آ بیٹے؟ ہاں جی، اللہ کا شکر۔ ہاں، کیسی ہو؟ ہاں جی، اللہ کا شکر۔ ٹھیک آ؟ اوتھے آ کے فیر ظفر نوں آکھیا بھئی ہن مہماناں نے آؤنا سی۔ سب نے نا میرے بیٹے واسطے دعا کرنی ہے، محمد واسطے۔ ہاں، محمد، جب تک اس کا نام نہیں کوئی ڈیسائیڈ ہوتا تو اس کا نام محمد رکھا ہے ہم نے۔ ٹھیک ہے۔ تہاڈے دل توں شکریہ ادا کردی ہاں کہ تسی اینیاں دعاواں دیندے۔